جس حسین نو میرے نبی نے اپنا لعابے دان دیتا ہے، کھٹی دیتی ہے۔ او حسین کون حسین؟ میرے نبی کریم سرکار دو عالم دی جھولی مبارک ہے، گود مبارک ہے۔ نبی پاک سرکار دو عالم حضرت امام علی مقام حضرت امام حسین نو پیار پہ کر دینے، پیار کر دیاں حضرت جبرائیل آگئے، فرمایا کملی والے حسین نال بڑا پیار کر دے ہو، بڑی محبت کر دے ہو، لیکن یا رسول اللہ ایک وقت آنا لائے، اس حسین نو میدان کربلا دے اندر شہید کر دیتا جائے گا۔ حضرت جبرائیل امین و مٹی بھی جناب والا لے کے آئے بوتل دے اندر، فرمایا کملی والے جس دن مٹی خون بن جائے گی اس دن حضرت امام حسین نو شہید کر دیتا جائے گا۔ توجہ کریو دوستان محترم، حضرت امام حسین میرے نبی دی گود دے اندر موجود نے۔ میرے نبی کدے حضرت امام حسین دے متھے تے پیار پہ کر دینے، کدے حضرت امام حسین دے گلے تے پیار پہ کر دینے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ تزارہ نے ویکھیا، فرمایا بابا لوگ تے اپنے پتران دے گال تے پیار کر دینے، کوئی اپنے پتران دے متھے تے پیار کر دائے، تسی میرے حسین دے گلے تے کیوں پہ پیار کر دے ہو؟ میرے نبی نے فرمایا میری بیٹی فاطمہ میں نو اج او ویلا یاد آ رہے آئے جدو میرے پیارے حسین دے گلے تے تیر چلن گے، تلوارہ چلن گیاں۔ فرمایا بابا کیا اس وقت میں نہیں ہوں گی؟ کیا اس وقت تسی نہیں ہو گے؟ کیا اس وقت انہاں دے بابا علی نہیں ہون گے؟ کیا اس وقت انہاں دا بھائی حسن نہیں ہوئے گا؟ میرے نبی نے فرمایا میری پیاری بیٹی ہے اج میں نو او ویلا یاد پہ آیا وے، تے جدو ظالم ظلم کرے سن اس میرے پیارے حسین دے نازک گلے اتے تے او تیر تلوارے چلے سن۔ فرمایا بابا جانی کیا حضرت علی نہیں ہونگے؟ کیا حضرت